دلال علیہ السلام دی زندگی میرے اور توڑے واسطے بہترین نمونہ ہے۔ پیغمبر انقلاب علیہ السلام نے اپنی سیرت طیبہ دے اندر، اپنی زندگی مبارکہ دے اندر میرے مصطفیٰ علیہ السلام نے کھا کے بھی دکھایا ہے، آپ علیہ السلام نے پی کے بھی دکھایا ہے، آپ علیہ السلام نے اپنی حیات مبارکہ اندر، اپنی زندگی پاک دے اندر پہن کے بھی دکھایا ہے۔ میرے محبوب علیہ السلام نے اپنی زندگی مبارکہ دے اندر پیغمبر علیہ السلام نے تجارت کر کے بھی دکھائی ہے۔ کھڑیاں دے باسیوں، قرآن و سنت دے پروانیوں، اگر کوئی آدمی دنیا اندر کامیابی اور کامرانی چاہتا ہے، وہ اپنی زندگی دے تمام معاملات دے اندر میرے پیغمبر علیہ السلام نو اپنے واسطے لیڈر مننے، آپ دے بتائے ہوئے احکامات مطابق کھائے پیئے، تجارت کرے، اور کھڑیاں دے باسیوں، کھانا تے ہر کوئی کھاندہ ہے، اگر تیرا کھانا بھی میرے پیغمبر علیہ السلام دے طریقہ مبارک دے بن جائے، تیرا کھانا بھی عبادت بن جائے۔ پانی ہر کوئی پیندا ہے، پانی پینا طریقہ اگر میرے مصطفیٰ دا انتخاب کیتا جائے، تیرا پانی پینا بھی عبادت بن جائے۔ ہر آدمی سویا کر دے، اگر تیرا سونا میرے پیغمبر علیہ السلام دے طریقے دے مطابق بن جائے، تیرا سونا بھی عبادت بن جائے۔ میرے بھائی، ہر آدمی تجارت کاروبار کرتا ہے، اگر اپنی تجارت دے اندر طریقہ مصطفیٰ اپنا لے، تیری تجارت کرنا، کاروبار کرنا بھی عبادت بن جائے۔ اگر قرآن و سنت دے پروانیوں، آمنہ دلال علیہ السلام دے طریقہ مبارک نو اپنی زندگی دا معمول بنا لیا جائے، انسان دا، مومن آدمی دا چلنا پھرنا، اٹھنا بیٹھنا، سونا جاگنا، تجارت کرنا عبادت بن جائے۔ میں گل تھوڑی ہو کے لے کے جاواں، تو مسکرانا ہے۔ میرے مصطفیٰ علیہ السلام نے اپنی زندگی پاک اندر مسکرا کے بھی دکھایا ہے، اگر تیرا مسکرانا میرے پیغمبر علیہ السلام دے طریقہ پاک دے مطابق بن جائے، رب ذوالجلال دی قسمیں تیرا مسکرانا بھی عبادت بن جائے۔ اور میرے محبوب علیہ السلام نے اپنی زندگی پاک اندر رو کے بھی دکھایا ہے، اگر تو رونا ہے، طریقہ مصطفیٰ دا اپنا لے، رب ذوالجلال دی قسمیں تیرا رونا بھی عبادت بن جائے۔ آؤ قرآن و سنت دے پروانیوں،
آمنہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال محبوب کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کیڑے کیڑے موقعیاں تے روئے آپ نے اپنی اکھاں وچ آنسو بہائے او موقع کیڑے نے آؤ میں دسنا چاہنا آمنہ دے لال پیکر حسن و جمال محبوب کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اجے دنیا فانی دے تشریف نہیں لے آئے آپ دے والد محترم آپ دے والد حقیقی جناب عبداللہ بن عبد المطلب اللہ نو پیارے ہو چکے نے موتا پیالہ پی چکے نے او کھڑیاں دے باسیو او دن بھی آئے میرے محبوب علیہ السلام مکے دی سرزمین تے موئے عبداللہ دے گھر دنیا تے تشریف لے آئے ماں جی آمنہ دی گود اندر آپ تشریف لے آئے تے آپ علیہ السلام اپنی زندگی دی ایام گزار رہے نے تے وقت بیتدا گیا میرے پیغمبر دی عمر 6 سال دی ہو گئی ہے میرے پیغمبر علیہ السلام دی عمر 6 سال دی ہے تے ماں جی آمنہ میرے پیغمبر دی امی آمنہ کہنے لگیاں سردار عبد المطلب میرے والد محترم ابو جی عبد المطلب جی کیونکہ کیڑی انوہ ہوئیاں کر دیاں نے بیٹیاں ہوندیاں نے سسر باپ ہویا کردے نے تے ماں جی آمنہ فرماندیاں نے سردار صاحب منو اجازتاں دے وہ میں اپنے لال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو نال لے کے یسرب دی سرزمین تے چلی جاواں اور اپنے رشتہ داراں نال مل آواں سردار صاحب فرماندے نے آمنہ بیٹی جو پروگرام بنایا ہے اپنے پروگرام دے مطابق چلے جاؤ جلدی واپس آ جایا جے اجازتاں مل گئیاں نے قافلہ مکے تو یسرب دی طرح روانہ ہونے لگا ہے اس قافلے دے اندر ماں جی آمنہ اور میرے پیغمبر علیہ السلام نے اور سردار صاحب دی لونڈی احمد بھی نال نے سردار صاحب ایک قافلے نو الوداع کرن واسطے مکیوں باہر نکل گئے نے تے مکیوں باہر جا کے قافلے نو الوداع کر دے نے نال فرماندے نے آمنہ میرے نور نظر میرے لفظ جگر میری اکھیاں دا سرور میرے دل دا چین میرا بیٹا محمد صلی اللہ علیہ وسلم نو آمنہ زیادہ ٹرن نہ دے آجے آمنہ کدی میرے لال نو تو چک لئی احمد کدی میرے لال نو تو اٹھا لئی تے گلاں باتاں کر دیاں اے قافلے نو الوداع کر رہے نے تے کھڑیاں والے ہو قافلہ چلدا جا رہے آئے قافلہ سفر پا سفر کردا جا رہے آئے چل دیاں نا اے قافلہ کھندوں جل ہو جاندا ہے سردار صاحب نے اپنی نظراں آسمان والے اٹھائیاں نے تے فرماندے کی نے وما تشاؤون الا ان یشاء اللہ تینوں پتہ ہے قافلہ یسرب اندر کدو پہنچے گا اللہ کب واپس آئے گا تیرے تو علاوہ کوئی نہیں جاندا اللہ تیرے تو علاوہ کسی نو کوئی خبرہ نہیں اے قافلہ جا رہے آئے اما جی آمنہ بھی جا رہیاں نے تے سفر کر دیاں نہیں اے قافلہ یسرب اندر پہنچ گیا ہے ایک مہینہ ٹھہرن تو بعد نہیں مدینہ الرسول دے اندر
ایک مہینہ ٹھہرن تو بعد نہیں میرے آقا فرماتے نے امی جی دادا جی نے فرمایا سی جلدی واپس آ جایا جے امی جی چلاؤ واپس چلیے امی جی واپس چلیے دادا جی انتظار کر رہے ہونگے امی جی دادا جی راہ تک دے ہونگے امی جی چلاؤ واپس چلیے امی جی دادا جی انتظار دیاں گھڑیاں دے اندر ٹھہرے ہونگے انتظار کر دے ہونگے ماں جی آمنہ نے حق دوسرے دن دوسرے مہینے دیاں پہلیاں طریقہ نے ابتدائی ایام نے ماں جی آمنہ نے اپنے لال نو نال لے گئے اپنے لال محمد مصطفیٰ نو نال لے کے مدینیوں نائے مکہ دی طرف سفر شروع کر دیتا ہے سفر کر دیاں ماں جی آمنہ نائے مقام ابوادے پہنچ جاندیاں نے ادھی رات دا ٹائم میں ایک قافلہ مقام ابوادے پہنچدا ہے تے اماں جی آمنہ زمین تے لیٹ جاندیاں نے ماں جی آمنہ دی طبیعت خراب ہونی شروع ہو جاندی ہے ماں جی آمنہ دیاں ساواں والیاں ڈوریاں ٹوٹ دیاں نظر آ رہیاں نے تے ماں آمنہ نے اپنے لال والے دیکھ رہی ہے تے لال محمد کریم صلی اللہ علیہ وسلم امی آمنہ دے مکھڑے نو تاک رہنے کدی امی آمنہ نے اپنے لال والے تک دیئے کدی آسمان والے تک دیئے اللہ مرضیاں تے تیریاں نے اللہ مرضیاں تے تیریاں نے اللہ مرضیاں تے تیریاں نے پہلے میرے لال نو باپ عبداللہ دا پیار بھی نہیں ملے آئے اللہ جی انہیں جو لگتا ہے کہ میں ماں آمنہ دا بھی پیار میرے لال نو نہیں مل سکے گا تے ماں آمنہ نے اپنے لال نال گلاں باتاں کر رہی نے میرے پیغمبر علیہ السلام دیکھ دے نے امی آمنہ دیاں ساواں والیاں ڈوریاں ٹوٹ دیاں نظر آ رہی نے تے میرے پیغمبر علیہ السلام نے او کھڑیاں دے باسیوں نکے نکے ہاتھ نائیں ازر مہیتا و مار مہیتا والے ہاتھ نائیں اللہ دے سامنے اٹھا لینے خال کے کائنات دے سامنے اٹھا لینے تے دعا کرنی شروع کر دینے اللہ میری امی نو صحت عطا کر دے اللہ میری امی نو شفا عطا کر دے او کھڑیاں دے باسیو گرد و نواز تو آنے والو گلشن مدینہ دے رہنے والو جامعہ مسجد سلام دے اندر جمعہ پڑھنے والو مسئلہ کہلے حدیث ذرا نوٹ کرے آجے میرے مالک دیاں مرضیاں اور سننتے آ جائے میرے جیسے نکمے دیاں سن لے رہے اور نہ سننتے آوے شہنشاہ دے شہنشاہ دیاں نہ سنے اور نہ سننتے آوے امام الانبیاء دیاں نہ سنے اور نہ سننتے آوے خطیب الانبیاء دیاں نہ سنے اور نہ سننتے آوے وضحاد مکڑے والے دیاں نہ سنے اور نہ سننتے آئے علم نشرح دے سینے والے دیاں نہ سنے او نہ سنتے آوے یاسین دی سرداری والے دیاں نہ سنے او نہ سنتے آئے مبشر مدثر بن کے آن والے پیغمبر دیاں نہ سنے او دیاں مرضیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام نے امی آمنہ دے سرانے بیٹھے نے نکے نکے ہاتھ اٹھائے نے تے اللہ دے کولو دعاواں کر رہے نے اللہ میری امی نو صحت عطا کر دے نال میرے پیغمبر دیاں جو نہ آنسواں دیاں جڑیاں لگ جاندیاں نے نال میرے پیغمبر نے رونا شروع کر دیتا ہے نال میرے پیغمبر دیاں اکھاں وچوں آنسواں دیاں جڑیاں نے میرے پیغمبر دیاں اکھاں وچوں نکلن والے آنسو ماں آمنہ دے مکھڑے دے ڈگ رہے نے تے بابا جی نے ترجمہ کیتا ہے ایک یتیم تجا پردیسی ایک یتیم تجا پردیسی رہنما عالم حالا ایک یتیم تجا پردیسی رہنما عالم حالا
وچ پردیس کیوں آیا وقت جدائیاں والا مکہ دور تے دور مدینہ مکہ دور تے دور مدینہ کاشا خبر نہ گائی ویکھنا پیا یتیم نبینوں بہت لگی تیاری اکھی چم چم ہنجو آیا اکھی چم چم ہنجو آیا باتاں دردوں جاری ویخ نہ سانو نصیب نہ ہویا ماں جی آمنہ کی فرماندیاں نے ویخ نہ سانو نصیب نہ ہویا تیرا بلند ستارہ ویخ نہ گیا پیاری صورت تیرا باپ پیارا عمر تیری وچ برکت ہو سی بہت دعا فرمائی ویخ نہ گیا پیاری صورت ویخ نہ گیا بابل تیرا ویخ نہ گیا بابل تیرا اج ٹر چلی مائی تے گلاں باتاں کر دیاں ماں جی آمنہ مقام ابوات اللہ نو پیاریاں ہو جاندیاں نے میرے پیغمبر دیاں گویچوں آنسوਆਂ دیاں جھڑیاں نے میرے پیغمبر روئی جا رہے نے میرے پیغمبر روئی جا رہے نے او کھڑیاں والے ہتھی نہیں بس نہ اور کیڑے موقع نے جنہ موقعیں دے میرے پیغمبر روئے نے میرے پیغمبر علیہ السلام نے امی دی وفات تو بعد مقام ابوات تو نہ مکہ دی طرف سفر شروع کر دیتا ہے چل دیاں میرے پیغمبر مند نال مکے پہنچے نے سردار عبدالمطلب نائیں مکیوں باہر نکل کے انتظار کر رہے نے استقبال کرنے واسطے باہر نکلے نے کتے میری بیٹی آمنہ آ رہی ہوئے کتے میرا بیٹا محمد آ رہا ہوئے تے نظر پہندی ہے او بھائی رمضان صاحب ذرا نوٹ کرے آجائے اس طرح سمجھو نا گھر دے اندر نکے نکے بچے ہوول تے باپ لمبے سفر تے گیا ہوئے جدو لمبے سفر تو باپ گھر پہنچدا ہے تے بچے نکے نکے اپنے باپ نو ویکھ دینا ہے دوڑا لگا دیندے نے اسی طرح میرے پیغمبر دیاں نظر آنا ہے جدوں دادا جان تے پہ گئیاں نے میرے پیغمبر نے دوڑا لگائیاں نے جا کے دادا جی دے سینے نہ لگ جاندے نے نال فرماندے نے دادا جی میری امی اللہ نو پیاریاں ہو گئیاں نے نال میرے پیغمبر دیاں گویچوں آنسوਆਂ دیاں جڑیاں نے نال میرے پیغمبر روئی جا رہے نے او کھڑیاں والی ہتھی نہیں اباسنا ہے ایک اور موقع آیا میرے توڑے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی عمر 40 سال دی ہو گئی ہے میرے پیغمبر نے مکے والیاں نو میرے پیغمبر نے مکے والیاں نو اللہ دی توحید دا اعلان سنایا اللہ دی توحید دا پیغام سنایا آکڑے مکے والے میرے پیغمبر نو صادق دی امین کہن والے رحیم باپ دا رحیم بیٹا کہن والے کریم باپ دا کریم بیٹا کہن والے ایکھو میرے پیغمبر دے خون دے پیاسے بن جاندے نے تے میرے پیغمبر علیہ السلام نو قتل کرن دے پروگرام بناندے نے تے نبوت دا 13واں سال ہے میرے پیغمبر دی عمر کل 53 سال ہو گئی ہے تے اللہ نے آسمان تو جبریل نو بھیجیا ہے جبریل جاؤ میرے پیارے پیغمبر علیہ السلام نو جا کے کہہ دو وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ
وَيَمْكُرُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ اے جبریل میرے پیغمبر نو جا کے کہہ دو مکے والیاں نے پروگرام بنایا ہے تو نو قتل کرن دا ہے، مکے والیاں نے پروگرام بنایا ہے تو نو قتل کرن دا، میں رب نے تو نو بچاون دا پروگرام بنایا ہے۔ راہ دیاں طریقیاں اندر، راہ دے اندھیریاں اندر مکے نو چھڑ کے مدینے ٹر جاؤ، مکے نو چھڑ کے مدینے دی راہ پہ جاؤ، تے دی راہ دا ٹائم ہے جبریل اللہ دا پیغام لے کے آگے آئے، سونے اپنے گھر نو چھڑ کے نکل جاؤ۔ اللہ جی بار دشمن کھڑے نے تلواراں لے کے نظریہ کیے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو نعوذ باللہ شہید کر دینا ہے، آپ دی زندگی دا کام تمام کر دینا ہے۔ آپ دے خون دے پیاسے بن کے، میرے پیغمبر دے خون دے لٹیرے بن کے مکے والے نہ 70-80 تلواراں لے کے باہر کھڑے نے۔ اللہ فرماندے نے سونے انج کرو مٹھ مٹی دی لے لوں، سورۃ یاسین دیاں تلاوتاں شروع کر دے میرے پیغمبر نے مٹھ مٹی دی لئی ہے، میرے آقا پڑھ دے گی نے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین۔ اللہ فرماندے نے سونے مٹھ مٹی دی باہر سٹ دے وہ، اللہ جی دیواراں اونچیاں نے سامنے سٹاں گا، پیچھے پاسے والے بچ جان گے، اللہ جی سجے سٹاں گا، کھبے پاسے والے بچ جان گے۔ اللہ فرماندے نے سونے گھبراؤ نہ، توڑا کام میں مٹھ مٹی دی باہر سٹ دینا ہے، میں رب دا کام میں مکے والیاں دیاں اکھیاں دے پردے پا دینا، انہاں نوں انیاں کر دینا۔ تے بابا جی نے ترجمہ کیتا ہے مٹی دی مٹھ بڑی نبی پیارے نے، مٹی دی مٹھ بڑی نبی پیارے نے، آیتاں یاسین دیاں پڑھیاں نبی سہارے نے، کافراں وال سٹیے انے ہو گئے سارے نے، نکل کے دوویں کر دے حمد قدیر دی، نکل کے دوویں کر دے حمد قدیر دی، چوک حبیب والی کال جے ٹھار دی۔ میرے پیغمبر علیہ السلام نال بیت اللہ تانوں چھڈے آئے، صدیق نوں نال لے آئے تے بیت اللہ دے سامنے ٹر گئے نے، تے میرے پیغمبر نال بیت اللہ نوں تکی جا رہے نے تے روئی جا رہے نے تے بیت اللہ نوں دیکھی جا رہے نے، اکھاں وچوں آنسو بہائی جا رہے نے۔ میرے آقا بیت اللہ نوں مخاطب ہو کے کہندے نے او بیت اللہ تینوں چھڈن نوں دل نہیں کردا، لیکن تیرے رہن والیاں نے مینوں نکلن دے مجبور کر دیتا ہے، اج بیت اللہ میں محمد نوں چھڑ کے جا رہا ہاں، نال میرے پیغمبر دیاں اکھاں وچوں آنسواں دیاں جھڑیاں نے، میرے پیغمبر روئی جا رہے نے، کدی میرے پیغمبر بیت اللہ والے تک دے نے، کدی مدینے دے لمبے راواں نوں تک دے نے، کدی میرے پیغمبر دیاں اکھاں وچوں آنسواں دیاں جھڑیاں نے۔ او یارو اس طرح سمجھو نہ، اج گلشن مدینہ دے رہنے والا ایک آدمی کندی عمر 30-35 سال 40 سال تھے گزر گئی ہے، ایک وقت آئے سارے رل کے بستی والے اس آدمی نو بستی وچوں نکال دے ون، گلشن مدینہ وچوں کھڑیاں وچوں نکال دے ون، کنوں نکالیا جا رہا ہے، آدمی بھی عام آدمی ہے، کتوں نکالیا جا رہا ہے۔ اب گلشن مدینہ کھڑیاں دی بستی بھی عام بستی ہے، اس آدمی دے دل دی کی کیفیت ہوئے گی اللہ ہی جاندا ہے، اس دل دا آدمی دے دل دے کی بیتتی ہوئے گی اللہ ہی جاندا ہے، لیکن وہ کنوں نکالیا جا رہا ہے، آدم دی اولاد دے
سردار نے کہ تو نکالے ہزارے آئے او بستی سارے شہران دی سارے شہران دا سردار شہر مکہ آئے کہ تو نکالے ہزارے آئے سارے گھراں دا سردار بیت اللہ آئے میرے پیغمبر بیت اللہ نو تاکی جا رہے نے تے روئی جا رہے نے اکھاں چوں آنسو بہائی جا رہے نے تے میرے آقا بیت اللہ نو مخاطب ہو کے کی فرماندے نے چاندہ سی دل اچھے بیت اللہ چاندہ سی دل اچھے پردہ نمازہ میں اللہ دے کے کردار عجب نہادہ میں لوگاں دی کنی بھاندار نیک آوازہ میں پر تیری اولاد نہیں نیک خمیر دی چوک حبیب والی کال جے ڈھار دی اور میرے پیغمبر مکہ نو چھڑ کے بیت اللہ نو چھڑ کے مدینے دے راہ بے گئے نے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے کدی قدم مدینے والے پڑ دینے نالے رک کے مڑ کے بیت اللہ نو تک دینے نال میرے پیغمبر روئی جا رہے نے تے بابا جی نے ترجمہ کیتا ہے مڑ کے ویکھے نالے ہنجو نے کہریاں مڑ کے ویکھے نالے ہنجو نے کہریاں چک لیاں تو اللہ رزق دیاں ٹھہریاں کرسا نہ کرسا بر زیارتاں تیریاں اللہ نو معلوم سی بات تقدیر دی چوک حبیب والی کال جے ٹھار دی اور میرے پیارے پیغمبر علیہ السلام نہ جو ہویا سو ہویا مکہ نو چھڑ کے جا رہے نے تے روئی جا رہے نے تے جناب صدیق بیان کر دے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے کدی مکے والے تک دے نے کدی سفر پٹ دے نے سارے راستے اندر اللہ دے پیغمبر نے بیت اللہ دیاں تعریفاں کر دے نے نالے روئی جاندے نے مکے دیاں گلاں کر دے نے نالے میرے پیغمبر روئی جاندے نے او کھڑیاں والے آئے میرے پیغمبر ہو کے مکیوں نکلے نے آج میرے پیغمبر نو مکیوں نکلے نہ 8 سال بیت گئے نے نہ ہجری دا 8واں سال ہے اللہ پاک اپنے پیارے پیغمبر علیہ السلام دے نال کیتے وعدے نہ پورے فرمان لگے نے میرے پیارے پیغمبر علیہ السلام نے میرے پیغمبر علیہ السلام مکیوں نکلے سن چاند کلے نکلے سن نال کلے صدیق سن آج 8 سال نہیں گزرے میرے پیغمبر دی دعوت دی وجہ تو میرے پیغمبر دی اخلاق دی وجہ تو میرے پیغمبر دی رحیمیاں کریمیاں دی وجہ تو میرے پیغمبر دے خلق عظیم دی وجہ تو 10,000 لوگ مسلمان ہو چکے نے 10,000 میرے پیغمبر دے غلام بن چکے نے 10,000 لوگ میرے پیغمبر دے صحابی بن چکے نے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے او میرے یارو آہو مکے چلیے کیونکہ اللہ نے اپنے وعدے پورے کر دیتے نے اِنَّا فَتَحْنَا لَكَ فَتَحًا مُبِينًا اے میرے یارو آؤ مکے چلیے میرے پیغمبر علیہ السلام نام اپنے 10,000 صحابہ نو نال لے کے مکے ٹر پہنے چل دیا میرے پاک پیغمبر علیہ السلام نے مکے داخل ہو گئے نے فاتح رنگ دے اندر میرے پیغمبر مکے داخل ہوئے نے 2,000 میرے پیغمبر دے سامنے کافر کھڑے نے تے میرے پیغمبر علیہ السلام فرماتے نے مکے والے ہو میرے دے کی امیداں رکھ دے جے محبوب جی اساں توڑے دے امید رکھنے آئے جو جناب یعقوب علیہ السلام دے بیٹیاں نے اپنے ویرے دے یوسف دے امید رکھی سی آقا جی اساں توڑے دے امید رکھنے آئے پھر آقا فرماندے نے او مکے والیو کیونکہ اللہ پاک نے حریص علیکم حریص علیکم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم
میرے پیغمبر نو رئیس بنا کے بھیجی آئے میرے پیغمبر اسلام فرماندے مکے والے ہو منو توڑے ظلم یاد نے منو یاد ہے تسا میرے گلے اندر رسیاں پائیاں منو یاد ہے میرے راستے اندر گنڈے میرے راستے اندر گڑے کھو دے منو یاد ہے تسا میرے راستے اندر کنڈے کھلاڑے منو یاد ہے شیب ابی طالب دے اندر منو قید کر کے پتے کھانتے مجبور کر دیتا منو یاد ہے تسا میرے بلال نو تپتیاں ریتاں دے لٹایا اج منو یاد ہے تسا میرے بلال دے گلے اندر رسیاں پا کے مکے دے بازار اندر گھسیٹیا منو یاد ہے تسا میرے خبیب نو سولی تے لٹکایا منو توڑے ظلم ستم یاد نے منو توڑے اب میرے یاراں دی کیتے ہوئے ظلم بھی یاد نے لیکن مکے والیو سن لو میں اللہ دا پیغمبر اعلان کرنا پیاواں میں محمد نے تنو ساریاں معاف کر دیتا ہے 2000 آدمی سامنے کھڑا ہے میرے پیغمبر دا حسن خلق سلوک دیکھتے میرے پیغمبر دا خلق عظیم دیکھ کے میرے پیغمبر دا خلاق دیکھ دے پڑھتے کی نے لا الہ الا اللہ کلمہ پڑھتے نے تے مسلمان ہو جاندے نے میرے آقا فرماندے نے او عثمان نامی آدمی نو بلاؤ جندے کول بیت اللہ دیاں چابیاں نے عثمان میرے پیغمبر دے کول آ جاندے نے میرے آقا فرماندے نے عثمان یار لے آنا بیت اللہ دیاں چابیاں عثمان نے اپنی جیب جو چابیاں نکالیاں میرے پیغمبر نو دے دیتیاں میرے پیغمبر نے چابیاں نو پکڑے آئے میرے پیغمبر اسلام نہ کدی بیت اللہ نو تک دینے کدی چابیاں والے تک دینے نال میرے پیغمبر روئی جا رہے نے نال میرے پیغمبر دیاں کھویں جو آنسوਆਂ دیاں جڑیاں نے نال میرے پیغمبر فرماندے نے عثمان یار گلاں یادی جدوں میں تینوں آکھیا بیت اللہ دیاں چابیاں دے دے میں بیت اللہ اندر داخل ہونا چاہنا وا تو عثمان بول کے کی آکھیا تو آکھیا سی محمد صلی اللہ علیہ وسلم مکے اندر بسن والے ہر فرد و بشر چابیاں مل جان گیاں چابیاں نہیں ملنیاں تونوں نہیں ملنیاں بیت اللہ اندر داخل ہونے واسطے ہر بندے نو اجازت نے لیکن عبداللہ دے لہتے جگر محمد مصطفیٰ نو بیت اللہ اندر داخل نہیں ہون دیتا جائے گا عثمان ویکھ لے کس بیت اللہ اندر تمنو داخل نہیں ہون دیتا اج اللہ پاک نے چابیاں دا میں محمد نو مالک بنا دیتا ہے صلی اللہ علیہ وسلم نال میرے پیغمبر روئی جا رہے ہیں اکھاں وچوں آنسو گرائی جا رہے ہیں لوگ میرے پیارے پیغمبر علیہ السلام نے جو کچھ دن مکے ٹھہرن تو بعد میں آپ فرماتے ہیں میرے یارو او بنو حوازن والے بڑے جنگجو نے بڑے لڑاکے نے انہاں دی خبر لے لئیے میرے پیغمبر علیہ السلام نہ 10,000 مدینیوں لے کے آئے سن 2,000 مکیوں مسلمان ہو گئے 12,000 دے فوجی لے کے نائے میرے پیغمبر بنو حوازن پہنچ گئے نے بنو حوازن دے نال جنگ ہون تو بعد نائے اللہ پاک نے اپنے پیغمبر نو فتح عطا کر دیتی ہے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نائے فاتح بن کے نائے میرے پیغمبر نائے بنو حوازن دے اندر کھڑے ہوئے نہیں تے بنو حوازن دے 6,000 قیدی نائے میرے پیغمبر دے سامنے کھڑے نے ایک قیدیاں دے وچوں نا ایک بڈری جی مائی ہے ایک بڈی جی مائی ہے لوگوں نو پوچھ دیے لوگوں توڑے لیڈر دا نا کی ہے توڑے وڈیرے دا نا کی ہے صحابہ کے لگے بی بی ساڑے وڈے دا نام محمد صلی اللہ علیہ وسلم اے بی بی کہنے لگی اور لوگوں اپنے وڈے کول منو بھی لے چلو اور لوگوں اپنے وڈے دے کول منو بھی لے چلو صحابہ کہنے لگے بی بی تو ساڑے پیغمبر نو کی کہنا ہے تو یہودن عورت ہے ساڑے پیغمبر نہ تیرا کی تعلق ہے ابھی بھی کہندی ہے اور لوگوں جدوں لے کے جاؤ گے سارے راہ بھی کھل جان گے اے بی بی نو لہاندا گیا میرے پیغمبر دے کول ابھی بھی میرے پیغمبر نو دیکھ دی ہے تے کہندی ہے ویر محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے نظرہ تاکی تیاں کون جنگل دے اندر بنو حوازن دے اندر منو ویر کہہ کے پکارن والی آپ فرماندن بی بی
تو کون ہے؟ میری ماں جمی پہنی کوئی نہیں، منو ویر کے پکارن والی ہے، اماں تو کون ہے؟ ابھی بھی کہتی ہے ویر محمد صلی اللہ علیہ وسلم، میں حلیمہ دی بیٹی شیمہ ماں، آقا جی تسا نکے جے ہوئندے سی، ساڑھے گھر اندر پروش پائی سی، میری امی تنوں دودھ پلایا کر دی سی، اب محبوب جی میں تنوں لوریاں دیا کر دی سام، میں طریق اسلام اندر پڑھ رہے آسان، میرے آقا فرماندے نے بی بی اور کوئی نشانی ہے تے داس، اے بی بی کہنی محبوب جی تو سا نکے جے ہوندے سی، ایک دن کھیل دے نا منو چکی ماری وڈی سی، آجی تو ڈیو چکی دے دند دا نشان موجود ہیں، میرے پیغمبر علیہ السلام نے گلنا سنیا، نال کہندی ویر اے تو دے سامنے تو دی بہن قیدی بر کے کھڑی ہے، میرے پیغمبر نے اتنے لفظ سنے، میرے پیغمبر دی اکھاں وچوں آنسو ڈھل پے، میرے پیغمبر دی اکھاں وچوں آنسواں دی جھڑیاں لگ پئیاں، میرے پیغمبر فرماندے نے او میرے یارو جاندے ہو آقا نے آقا دی سنو کوئی پتہ نہیں، میرے پیغمبر نے او کمبل نہ اپنا کمبل جس کمبلی دے بارے قرآن کہندا ہے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا، او میرے پیغمبر دی کملی، میرے پیغمبر نے اپنے موڑیاں دو کملی اتھاری نہیں انج کر کے زمین دے بچھا دیتی ہے، آپ بڑے ادب دے نال احترام دے نال اپنی بہن شیمہ نو اس کملی دے اوپر بٹھان دینے تے بہن شیمہ نو ویر نو تک رہی ہے، ویر اپنی بہن نو تک رہنے، میرے پیغمبر روئی جا رہنے تے بابا جی نے ترجمہ کیتا ہے، شیمہ اپنا تعارف کروا رہی نے، میں شیمہ میری ماں حلیمہ، اے محبوب پیغمبر جی میں شیمہ میری ماں حلیمہ، اسیاں تیریاں دائیاں، تو ساڑھے گھر پروش بھائی گلیں یاد کرائیاں، میں نال محبت چاندی تینوں سارا دن کھڑان دی، اور تو بن گیا پیر جکھاندہ تے بھائی شان اجیری، صحابہ تیریاں پکڑ لے آندہ سب قوم قبیلہ میرا، اج ویرا میری کے دن ہو گئے آئیے تیرے دروازے، اے گل سن کے چھم چھم روبے پاک رسول سہارے، تا موڑیاں تو کمبل لاگے پاک رسول الہی، ایڈ بشایا شیمہ گارن ادبنال بٹھوائی، نبی صحابہ یارو نفرت کی تھی غیر مذہب دی مائی، کمبل پاک مزمبل حضرت کیوں اس نے ایڈ بچھایا، نبی کی ہانا نفرت کرو اللہ جے ڈور لحان دی، اج میری بہن رضائی جو رہی منو کھڑان دی، حکم دیتا صحابہ تائیں، حکم دیتا صحابہ تائیں، رب نبی سہارے، ادب و احترام و شیمہ تائیں چڑھ دیو کے دی سوارے، میرے آقا فرماندے نے او میرے یارو میری پیر دے احترام دی وجہ تو 6000 قیدیاں نو رہا کر دے وہ 6000 آدمی نے جدوں میرے پیغمبر دا خلق عظیم دیکھے نا میرے پیغمبر دا اخلاق دیکھے 6000 آدمی سامنے کھڑا ہے تے پڑھدا کیے اشہد اللہ الہ الا اللہ، آؤ میں گل مقدی مکھا دیوائیں آخری بات سن لو بات ختم کرائیں، ایک دن میرے اپنے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کون لائیں ایک آن والا آیا
آگے کہندا محبوب جی منو کلمہ پڑھا لو منو مسلمان بنا لو پھر آقا فرماتے ہیں آنے والے پڑھ لا الہ الا اللہ کہندا سونیا رک جاؤ سونیا ٹھہر جاؤ منو ایک گل تے دسو جو آدمی نے زمانہ جہلیت اندر گناہ کیتے نے کلمہ پڑھن تو بعد اللہ گناہ معاف کر دے گا آپ فرماتے ہیں ہاں آنے والے کلمہ پڑھ لے اللہ زندگی دے سارے گناہ معاف کر دے گا کلمہ پڑھ لے کلمہ پڑھن دی وجہ تو اللہ تیری زندگی دے پچھلے سارے گناہ معاف کر دے گا کہندا سونے ایک میں گناہ کر کے آیا منو لگتا ہے اللہ نے منو معاف نہیں کرنا ہے آپ فرماندے نے آنے والے دہیا قلبی کی گناہ کر آیا ہے کہتا محبوب جی میں لمبے سفر تے جان لگی اپنے کرونا ہے لمبیاں سفرہ تے جان لگے آئے میرے گھر اولادیاں امیداں لگیاں ہوئی سن میں اپنی بیوی نو کہہ دیتا اللہ والی ہے میرے جان تو بعد نہ بیٹا پیدا ہوئے ان دی پرورش کرنی ہے انہوں سنبھالنا تے پالنا ہے اگر بیٹی پیدا ہو جائے اللہ والی ہے انہوں زندی نو دفنا دینا ہے گھڑے اندر دفنا دینا ہے اللہ دے نبی جی میرے جان تو بعد نہ میرے گھر بیٹی پیدا ہوئی آقا جی میرے جان تو بعد نہ میرے گھر اندر بیٹی پیدا ہوئی میری بیوی نے انہوں کچھ نہ کیا انہوں سنبھالیا دے پالیا ان دی پرورش کی تھی آقا کافی وقت بیت جان تو بعد 8-10 سال تو بعد میں گھر آیا نا میرے گھر آیا میں دروازہ کھڑکانا وہاں چھوٹی بچی دروازہ کھول دیئے تے میری بیوی کہنے لگی بیٹی آ تیرا باپ آ گیا ہے تے میری بیٹی نے منو ابو جی کر کے پکارنا شروع کر دیتا ہے محبوب جی منو بھی اپنی بیٹی نال پیار ہو جاندہ ہے میں باہر جانا وہاں کہ میری بیٹی میری انگلی پکڑ کے میرے نال بازار ٹر جاندی ہے آقا جی میری بیٹی میرے نال پیار کر دیئے ابو جی کر کے پکار دیئے آقا جی منو بھی اپنی بیٹی نال پیار ہو جاندہ ہے اللہ دے پیغمبر علیہ السلام جی ایک دن میں بازار اندر دوستاں دی محفل لگی سی محفل اندر جا کے بیٹھن لگا ایک آدمی بول کے کہندا یارو ادھی والا گیا جے اے بغیر تو واپس آ گیا ہے اندھے کر دندر اندھے بھی زندہ بچی لگی پھر دیئے آقا جی میں واپس مڑ کے آ جانا وہاں آقا جی واپس آیا وہاں آ کے نا میں اپنی پیار کرن والی بیٹی نو محبت کرن والی بیٹی نو ابو جی کر کے پکارن والی بیٹی نو انگلی دے نال لالے نا وہاں تے اپنے کندھے دے کئی رکھی ہے جنگل بھی ابان دا سفر شروع کر دینا وہاں میری بیٹی پوچھ دی ابو جی آج منو کدھر لے کے جا رہے ہو کیرے بازار دی سیل کران واسطے لے جا رہے ہو آقا میں کوئی جواب نہیں دیندہ چل دیاں جنگل اندر پہنچ جانا وہاں اپنی پیار کرن والی بیٹی نو کول بٹھا دینا وہاں تے گڑا کھودنا شروع کر دینا وہاں تے میری بیٹیاں دی ابو جی اس جنگل دے اندر اس گڑے دیاں کی لوڑا پہ گئیاں نے اس ٹوئے دیاں کی لوڑا پہ گئیاں نے ابو جی تو ساتھ تھک گئے ہوگے کئی منو دے دے وہ میں گڑا کھود دینی آئیں آقا جی میرے دل دے کوئی اثر نہ ہویا میری بیٹی جدو میں نہ باہر نکلنا وائیں میرے کپڑیاں دے مٹی پہن دیئے میری بیٹی اپنے سر تو دوپٹہ اتار گئے میرے کپڑے صاف کر دیئے میرے پیرا تو مٹی اتار دیئے آقا میرے دل دے کوئی اثر نہیں ہوندہ منویں لگتا ہے میرا دل انسان دا دل نہیں پتھر بن چکے آئے میرا دل کیڑا کسے درندے پرندے دائے میرا دل انسانی دل نہیں میری بیٹی منو بار بار کہن دیئے ابو جی اس گڑے دیاں کی لوڑا پہ گئیاں نے میں کوئی جواب نہیں دیندہ آگر میں اپنی گڑا مکمل کرنا ہوئے اپنی جمی نو اپنی پیار کرنے والی بیٹی نو
بڑی بے دردی دے نال نہ بازو تو پکڑنا وا اس گڑے دے اندر پھینک دینا وا اوپر مٹی پانی شروع کر دینا وا میری بیٹی اندھی ابو جی میرے تے ظلم نہ کرو میرے تے زیادتیاں نہ کرو ابو جی میں تنوں پریشان تے نہیں کیتا ابو جی میں تنوں غم زدہ تے نہیں کیتا ابو جی توڑے کل مطالبے تے نہیں کیتے ابو جی تنوں غلام میں تے نہیں دلوائے ابو جی میرے تے رحم کرو منوں نہ زندگی نوں دفناؤ ابو جی نہ میں رواں نہ پیسہ منگائیں نہ میں رواں نہ پیسہ منگائیں نہ میں رواں نہ پیسہ منگائیں میں روندی مر جاواں چھڑ کے نہ جاویں ابا منو میں روندی مر جاواں ابو جی منو توڑے کل کوئی مطالبہ دے نہیں کیتا ہے اللہ واسطے منو زندگی نو نہ دفناؤ آقا جی میرے دل دے کوئی اثر نہ ہویا میں مٹی پھائی جا رہی آؤں جب میری بیٹی دی گردن تک مٹی پہنچ دی ہے میری بیٹی سمجھ گئی اور میرے ابو نے منو معاف نہیں کرنا ہے میری بیٹی بولتے کہندی ابو جی آج ظلم کرنا ہی سی آج زیادتیاں کرنی ہی سی کروں نکلن لگیاں پہلے ہی دس دیں دے میں آخری باقی آندھی باقی آخری سلام اپنی امی نو کر لیندی آخری پیار اپنی امی نو کر لیندی آقا میرے دل دے کوئی اثر نہ ہویا ہے پھر میری بیٹی جدوں نہ آخری کل کر دیئے کی کہندی ہے جس دن ہو سی روز قیامت جس دن ہو سی روز قیامت مولا دے دربار لب لوانگی ابا میں تینوں تے لوانگی بدلے سارے آن والا آدمی اپنی گل سنا رہا ہے صحابہ بیان کرتے ہیں مسجد نبوی صحابہ نال بری ہوئی ہے اے محفل مصطفیٰ ہے میرے پیغمبر صحابہ دے درمیان بیٹھے ہوئے نے آن والا آدمی اپنی گل سنا رہا ہے میرے پیغمبر گل سن کے روئی جا رہے نے اکھاں وچوں آنسواں دیاں لڑیاں لگیاں نے میرے پیغمبر نے اپنی اکھاں وچوں آنسو گرائی جا رہے نے صحابہ بیان کرتے ہیں آن والا دہیا گل بھی اپنی گل سنائی جا رہا ہے اللہ دے پیغمبر اتنے روئے سامنے والی زمین آنسوں نال تر ہو جاندی ہے تے میرے پیغمبر علیہ السلام فرما دینے او دہیا گل بھی بس کر کلمہ پڑھ لے اللہ تیرے گناہ نو معاف کر دے گا بھائیو احمد لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی میرے تو واسطے بہترین نمونہ ہے اگر تیرا کھانا پینا اٹھنا بیٹھنا تیرا سونا تیری تجارت کرنا تیرا رونا تیرا مسکرانا میرے پیغمبر دے طریقے کے مطابق بن جائے تیرا کھانا بھی عبادت بن جائے تیرا پینا بھی عبادت بن جائے تو تجارت کرے تیری تجارت بھی عبادت بن جائے تو رات میں سو جائے تیرا سونا بھی عبادت بن جائے اگر طریقہ مصطفیٰ دے مطابق میں اور تسا اپنی زندگی نو گزارنا شروع کر دیئے اللہ منو اور تنو اپنے پیغمبر دے بتلائے ہوئے طریقے کے مطابق زندگی بسر کرنے کی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمدللہ رب